ہن میں حمد و نعت واسطے دعوت دینا قاری صاحب دے نال آئے مہمان محمد اقبال شہین صاحب کہ وہ میک تے آن اور اپنے مخصوص انداز دے نال حمد و نعت پیش کرن۔ محترم جناب احمد اقبال شہین صاحب۔ تیرے صدقے محمد بنون والیا، تیرے صدقے محمد بنون والیا، سانو آقا دا امتی بنون والیا۔ جے کلیجہ ٹھڑے تو پھر آکھو سبحان اللہ۔ تیرے صدقے محمد بنون والیا، سانو آقا دا امتی بنون والیا، سانو مدنی دا امتی بنون والیا۔ پہلا مصرع سونے اٹیاں دے مول وکونا ابا بیلا کولو ہاتھی مربونا ہے۔ آپ چھڑو سبحان اللہ۔ حاجی صاحب دا پیار اللہ تعالیٰ قبول فرمائے۔ محبت نال حاجی راشد صاحب محبت کر رہے ہیں، ادھر میرے ول تکے آجے۔ سونے اٹیاں دے مول وکونا ابا بیلا کولو ہاتھی مربونا ہے، ابا بیلا کولو ہاتھی مربونا ہے، اپنے نبیانو آپ ازمون والیا۔ آگ چھڑو سبحان اللہ۔ میں رب دی توحید پڑھدا پیا، میرے وال ویکھیا جے میرا بھائی شعیب گیل صاحب، میں رب دی توحید دا ترانہ پڑھدا پیا۔ اپنے نبیانو آپ ازمون والیا، سانو آقا دا امتی بنون والیا، تیرے صدقے محمد بنون والیا، سانو آقا دا امتی بنون والیا۔ تے تویوں بس آلائے، تویوں بس آلائے، سارے نبیاں ولیاں دا مولائے۔ جدہ اللہ مشکل کشائے دو میں ہاتھ بلند کر کے کہے سبحان اللہ۔ تویوں بس آلائے تے تویوں بس آلائے، سارے نبیاں ولیاں دا مولائے، سارے نبیاں ولیاں دا مولائے، ساری دنیا نو رزق کھوان والیا، ساری دنیا نو رزق کھوان والیا، سانو آقا دا امتی بنون والیا۔ مولا تیری داری اتے جڑے آندے نے جولیاں مرادہ نال بھر بھر جاندے نے، مولا تیرے داری اتے جڑے آندے نے پھر جولیاں بھر بھر جاندے نے، ساری دنیا نو رزق کھوان والیا، سانو آقا دا امتی بنون والیا۔ جے کلیجہ ٹھریا تے آکھو سبحان اللہ۔ نبی پاک دے دو صحابہ دا ذکر، اس کلام دا آخری مصرع۔ ابو بکر عمر، ابو بکر عمر دوویں پیارے نے، ہر مومن دی اکھیاں دے تارے نے۔ آنکھ چھڑو سبحان اللہ۔ ابو بکر عمر دوویں پیارے نے، ہر مومن دی اکھیاں دے تارے نے، نال نبی دوانو سوان والیا، نال نبی دوانو سوان والیا،
سانو آقا دا امتی بنون والیا ادھر میرے وال تکے اجے میں اپنے کریم آقا دی سنا خانی دے دو جملے پیش کر کے محبت نہ تواڈے کولوں دعا لوانگا شہر مدینہ ہووے کہ نہ ہووے کیڑا کیڑا شہر مدینے جانا چاہتا ہے اللہ سونے سانو سارے نو مکہ مدینہ وکھا دے اے جڑا میں کلام سنا رہے ہیں اس کلام دی برکت نال اللہ تعالیٰ نے مینوں مکہ مدینہ وکھایا ہے میں دعا کرنا اللہ سانو سارے نو پھر مکہ مدینہ لے جا شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے دلڑی میڈیا دی سونے دا نام آقا دا نام ہووے مدینے دی اذان ہووے کہ نہ ہووے مدینے دی اذان ہووے ماہ رمضان ہووے میڈے لباؤں تے رب دا قرآن ہووے روزے دی چھاں تھلے ساڈی گزران ہووے دلڑی میڈیا دی سونے دانا آخری جملہ ادھر میرے ول تکے آجے میرے کریم آقا دا فرمانے گرامی جڑا حالت ایمان اندر شہر مدینے مریا کل قیامت والے دن اس بندے دی میں شفاعت کرانگا تے میں دعا کر لگیاں ہر بندہ آمین بولے گا پتہ نہیں کی دی آمین کنوں لگ جائے تے اللہ مکہ مدینے دا مسافر بنا دے وے اللہ سونے اب قصہ تمام ہووے زندگی دی شام ہووے زندگی دی شام ساڈی مدینے دے نام ہووے زندگی دی شام ساڈی مدینے دے نام ہووے جنت البقیع اندر قبر لئی تھا ہووے امیراں دی گل نا غریباں دی گل امیراں دی گل نا غریباں دی گل مدینے چ جانا نصیباں دی گل السلام علیکم ورحمۃ اللہ